واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولی بالمؤمنین من انفسہم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے النبی اولی بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مومناں دیاں جاناں دے زیادہ حقدار نے، مومناں دیاں جاناں تو بھی انہاں تے نال زیادہ قریب نے، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام دیاں پاکیزہ بیویاں مومنہ دیاں ماواں نے۔ اج عنوان سخن سیرت و کردار حضرت ام المؤمنین سیداتنا خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ آپ دے حوالے نال چند چیزاں ذکر کرنیاں نے کہ حضرت سیداتنا ام المؤمنین خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں پہلی زوجہ محترمہ نے۔ جتنی دیر تک حضرت ام المؤمنین سیداتنا خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ حیات رہیاں نے، اس دنیا تے زندہ رہیاں نے، اتنی دیر تک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کسی اور عورت دے نال نکاح نہیں فرمایا۔ اللہ تبارک و تعالی نے حضرت سیداتنا ام المؤمنین خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن اقدس وچوں ہی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو تمام اولاد عطا کیتی ہے سوائے حضرت سیدنا ابراہیم رضی اللہ تعالی عنہ دے، کیونکہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دے کل شہزادے اور شہزادیاں 7 سن، 3 شہزادے 4 شہزادیاں۔ 2 شہزادے حضرت سیدنا قاسم رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ جنہاں دا لقب طیب و طاہر، اور حضرت سیدہ زینب، حضرت سیدہ رقیہ، حضرت سیدہ ام کلثوم، حضرت سیدہ خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن۔ اے اولاد اللہ تبارک و تعالی نے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دے بطن اقدس وچوں عطا کیتی ہے۔ جڑے حضرت سیدنا ابراہیم رضی اللہ تعالی عنہ
اللہ تبارک و تعالی نبی کریم علیہ الصلاۃ والسلام نو حضرت سیدہ طیبہ ماریہ قبطیہ مصریہ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن اقدس وچوں عطا کیتے نے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے بارے رشک کر دے آیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے واللہ ما ابدلنی اللہ خیرا منہا، کہ قسم اللہ تبارک و تعالی دی منو حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ تو اچھی زوج نہیں ملی، مطلب کہ آپ افضل نے تمام ازواج وچوں۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا انہاں دے اسباب کی نے آمنت اذا کفر الناس، وہ میرے تے اس وقت ایمان لے کے آئیاں جس وقت لوکاں نے انکار کر دیتا سی، وصدقتنی وکذبنی الناس، انہاں میری اس وقت تصدیق کیتی جس وقت لوگ منو جھٹلاندے سن، وواستنی فی مالہا اذا حرمنی الناس، انہاں اپنے مال دے ذریعے میری اس وقت غمخواری کیتی جس وقت لوگ مینوں اپنے مال تو دور رکھ دے سی، ورزقنی اللہ منہا اولادا اذ حرمنی اولاد النساء، اللہ تبارک و تعالی نے حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ ہاد بطن اقدس وچوں مینوں اولاد عطا کیتی ہے، جب کہ بقایا ازواج نے مینوں اولاد تو محروم رکھیا ہے۔ مراد کی ہے کہ بقایا ازواج چو اللہ تبارک و تعالیٰ نے مینوں اولاد عطا نہیں کیتی، جڑیاں حضرت سیدہ ماریہ قبطیہ مصریہ سن اور نبی کریم علیہ الصلاۃ والسلام دی کنیز سن، لیکن انہوں نے بھی شرف اور عزت وہی دیتی جائے گی جڑا نبی کریم علیہ الصلاۃ والسلام دی دیگر ازواج نو دیتی جاندی ہے۔ اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے جس وقت ساریاں چیزاں ارشاد فرما دیتیاں تے حضرت سیدہ ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ میں اپنے دل وچ کیا کاش کہ میں کدی بھی سیدہ خدیجہ نو نا زیبائی دے نال یاد نہ کراں گی، مطلب کی ہے میں جدن بھی انہاں دا تذکرہ کراں گی اچھے الفاظ وچ کراں گی۔ اور اس دے اندر یہ بھی چیز ہے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے باقاعدہ ارشاد فرمایا سی کہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ انہاں ازواج وچوں نے جنہاں نو نبی کریم علیہ الصلاۃ والسلام نے حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے زمین تے 4 خط کھینچے 4 لکیراں لگائیاں، جس وقت 4 لکیراں لگائیاں نے تو نبی کریم علیہ الصلاۃ والسلام نے کی ارشاد فرمایا وے، حضور علیہ الصلاۃ والسلام نے 4 لکیراں لگان تو بعد ارشاد فرمایا کہ اے جڑیاں 4 لکیراں نے انہاں دا مطلب اے وے کہ 4 ازواج، ایک میری زوجہ، بلکہ 4 خواتین دا ذکر ہے، ایک میری زوجہ محترمہ حضرت سیدہ خدیجہ، ایک حضرت سیدہ مریم بنت عمران، ایک حضرت سیدہ آسیہ بنت مزاحم، اور حضرت سیدہ خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا کہ اے 4
عورتاں جنتی عورتاں وچوں سب نالوں زیادہ فضیلت والیاں نے۔ ایک تے آپ دی زوجہ ہو گئی حضرت سیدہ خدیجہ بنت خویلد جنہاں نوں حضرت خدیجۃ الکبریٰ کہا جاتا ہے، اور دوسرا نبی کریم علیہ السلام دی شہزادی سن حضرت فاطمہ بنت محمد، اور تیسرا فرعون دی بیوی سن لیکن مسلمان سن آسیہ بنت مزاحم، اور چوتھی سن حضرت مریم بنت عمران رضی اللہ تعالی عنہن۔ یہ چار عورتاں تمام جنتی عورتاں تو افضل اور اعلیٰ نے، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے خود ارشاد فرمایا کہ میں حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تو جو دین دے اندر سربلندی واسطے مدد حاصل کیتی اتنی میں کسے اور زوجہ کولوں نہیں کیتی، کیونکہ انہاں نبی کریم علیہ الصلاۃ والسلام دا ہر دکھ وچ، ہر تکلیف وچ، ہر غم وچ ساتھ دیتا وے، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے باقاعدہ اتھوں تک ارشاد فرمایا سی کہ جس وقت بھی منوں کوئی پریشانی ہوندی سی تے میری ڈھارس بناندیاں سن تے حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بداندیاں سن، اور جس وقت نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ذات اقدس تے پہلی وحی اتری تے وحی دا بوجھ نبی کریم علیہ الصلاۃ والسلام نو محسوس ہویا، تے اس وقت نبی کریم علیہ الصلاۃ والسلام کیا سی وحی دا بوجھ محسوس ہوندیاں لقد خشیت علی نفسی کہ میں اپنی ذات تے خطرہ محسوس کرنا، تے اس وقت حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے نبی کریم علیہ الصلاۃ والسلام نو عرض کیتی کلا تانوں کوئی خطرہ نہیں ہے، کیوں؟ واللہ ما یخزیک اللہ ابدا، اللہ کریم تانوں کدی بھی پریشان نہیں کرے گا، کیوں؟ انک لتصل الرحیم، بے شک تسی تے صلہ رحمی کردے ہو، اگے وتحمل الکلہ تسی انہاں کمزوراں دا بوجھ اٹھاندے جڑا اپنا بوجھ نہیں اٹھا سکدے، وتکسب المعدوم تے کمزوراں واسطے کما کے انہاں نوں عطا کردے ہو، اور اگے وتقری الضیف تسی مہماناں دی مہمان نوازی کردے ہو، وتعین علی نوائب الحق، اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے حضرت سیدہ خدیجۃ الکبریٰ کہندیاں نے کہ آپ مظلوماں دی مدد کردے ہو، جس وقت ایسے نیک کام آپ کردے ہو تے اللہ کریم تانوں کدی بھی پریشان نہیں کرے گا، تے سانوں بھی ادھے چوں سبق ملدا ہے کہ اسی بھی صلہ رحمی دا سلوک کریے، اس دے نال نال اسی صلہ رحمی دے کمزوراں دا بوجھ اٹھائیے، مہماناں نوں خوش دلی نال انہاں دی مہمان نوازی کریے، اور مظلوماں دی مدد کریے۔ جس وقت ایسا معاملہ کران گے تو اس وقت سارے معاملات درست ہوندے جان گے، اور حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا جس وقت وصال ہویا سی، او سن نو کیا جاندا ہے عام الحزن، غم دا سال۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام جس وقت بھی کوئی چیز گھر دے اندر اسپیشل تیار ہوندی سی تے نبی کریم علیہ الصلاۃ والسلام حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دیاں سہیلیاں دے گھر باقاعدہ او چیز تحفے دے طور تے بھیج دے سی، اور حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا او ہستی نے جنہ تے سلام رب تبارک و تعالی نے بھیجیا وے حضرت جبرائیل امین علیہ الصلاۃ والسلام دے ذریعے، تے اللہ حضرت رحمۃ اللہ علیہ نے اسے واسطے کیا ہے وہ جن پر عرش سے تسلیم نازل ہوئی، یعنی آپ وہ ہستی نے جنہ تے سلام نازل ہویا وے۔ اللہ تبارک و تعالی انہاں ہستیاں دا سانو ادب و احترام کرنے دی توفیق عطا فرمائے، اور حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا
وصال اقدس 10 رمضان المبارک نو ہے اور اج 10 رمضان المبارک ہے۔ سانو چاہیے سارے کہ اپنے گھراں دے اندر بھی خود بھی باقاعدہ سلسلہ کریے کہ آپ دی روح نو اصالے ثواب کر کے بلندی درجات دی دعا کریے اور اپنے واسطے انہاں دے وسیلے نال بخشش دی دعا کریے، اور جڑیاں مشکلاں سانو رب نے آزمائش دے طور تے بھیجیاں نے انہاں دے وسیلے نال اللہ کریم ساڈیاں او مشکلاں آسان کرے، انہاں مشکلاں نو آسانیاں چ تبدیل فرمائے۔ اللہ کریم دین اسلام دا فہم نصیب فرمائے اور انہاں مقدس ہستیاں دا ادب و احترام اور ذکر خیر کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔